حسین پاک دے پتر امام زین العابدین دی گل سناواں مٹی شریف ہک مدفن شریف ہک تو رتبہ تے شان قرب تے مقام حضرت امام زین العابدین نے بیان فرمایا ہے سندہ ایک نہیں پنج نے ایک سند نہیں پنج سندہ نے امام زین العابدین سونے دا بیان توجہ ہے کہ کائنہ تاریخ دمشق امام زین العابدین دا ذکر شریف پنج سندہ سامنے لے کے بیٹھا صحیح ہون دی ضمانت بھی دینا ہاں سفیان بن عیینہ نے بھی ذکر فرمایا ہے ابن ابی اور ابو حازم محدث نے بھی ذکر فرمایا ہے ثقات حضرات راوی نے امام زین العابدین سرکار تو توجہ ہے بیمار کربلا امام زین العابدین سرکار تو کسے بندے پوچھیا زین العابدین دسو دے صحیح ابو بکر عمر دا رسول دی بارگاہ دے اندر رتبہ کی بول مرے ابو بکر عمر دا پاک مصطفیٰ دی بارگاہ دے رتبہ کیے اس لئے تینوں پتہ ہے کوئی مولا علی نو بہتا سمجھن والے ہے سن انہاں وچوں ہونے انہیں ہن امام زین العابدین تو پوچھیا تھا کہ گھر دی مہر لگ جاوے بولو مرے امام زین العابدین تو سوال کر دے کیف کانت منزلت ابی بکر و عمر عند رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا دستے صحیح ابو بکر عمر دا رتبہ پاک نبی دی بارگاہ دے اندر کی سی ہن امام زین العابدین کی جواب دیتا ہے سناواں فاشار بیدہ للقبر امام زین العابدین نے پاک مصطفیٰ دی قبر والی اشارہ فرمایا جیڑا اے ہن پیا ویکھنا ہے رتبہ پاک مصطفیٰ دی زندگی وچ بھی ابو بکر عمر دا اے ہوئی رتبہ سی او کربلا دے بیمار امام زین العابدین حسین پاک دا پوترو اپنے چاچے حسن اپنے ابے حسین دا عقیدہ پیا دسدا اگلا پوچھدا پیا ہے ایسے ہی دسو دے صحیح ابو بکر عمر دا رتبہ حضور دے اگے کی سی تو کے جواب دیں دے ادھر ویکھ فاشارہ ہائے ہائے گل نو کھولا امام دی گل دے اوتے تبصرہ کراں تے سواد دلاواں ہاں ہاں امام زین العابدین نے حوالہ نہیں دیتا حوالہ پڑھیاں واسطے ہوندا ہے ان پڑھاں واسطے حوالہ نہیں انہاں نوں کم نہیں دیندا امام نے اشارہ فرمایا اور سامنے قبراں ویکھ اشارہ فرما کے دسیا او بھاویں ان پڑھ جے بھاویں پڑھے لکھے جے اکھاں نال ویکھ کہ ابو بکر عمر نو مصطفیٰ دے نال ستیاں ویکھ سمجھ لو جڑا اے ہن مقام تے رتبہ ہے پاک محمد دی کچہری وچ بھی اے ہوئی رتبہ سی بول مرے او ستیا کسے نشئی کول کی پوچھنا کسے بھنگئی کول کی پوچھنا کسے میراسی کول کی پوچھنا وہ سجدہ دے سردار حسین دی اولاد دے سردار زین العابدین تو پوچھ کے ویکھ اشارہ کر کے